کدے جاواں تے کی کراں؟ ہن مڑ نکلی ہوئی ہے کدے۔ تھوڑا موبائل میرے کول ہوندا، میں پتر نوں فون چا کریندا، پر نہیں، ادے وی کراں تے میری ہن سدھی موت ہے ملنگی۔ توں مرنا۔ ایہہ سوانی ایڈی شاطر ہے نا، اس مینوں ہن جیون دا چھوڑنا ہی کوئی نہیں۔ میں اتوں ویکھ لیا، ہن میں نہیں بچدا۔ میرے اللہ، میرے پتر نوں جلدی جلدی لے آ۔ میں بہت تنگ آں، میں روٹی توں تنگ آں، میں پانی توں تنگ آں۔ میں باہر جا کے روٹی کھا آونا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیوں روندا بیٹھا؟ کجھ نہیں، کوئی گل نہیں۔ ہور ٹھیک ہے؟ ٹھیک ہاں، ایتھے آ جا۔ توں کدے آئی ہیں؟ کدے آئی ہاں؟ توں میرے روح نوں کچھ آیا ہیگا، ویریاں جئیاں تے دمی نے، میں راتی نہیں ستی ہاں۔ تے میں آکھیا پتہ نہیں شالا خیر ہووے میرے بھرالیاں دے۔ او میری بہن، میری گل سن۔ اچھا۔ جیہڑے خیال تے توں آئی ہے نا، جی۔ آ ویندی پئی، اللہ دا ناں ہے، ہن گل نہ کری کر۔ کی خیر تے ہے؟ او توں ہن گل کرن آئی، اگلے دے تے میں بھجا گیا ہن۔ ہاں تے بھجا تے دتا تے خیر ہووے، اگلی گل ہی تے دس نا۔ اگلی گل کی، توں ہن کی آکھ سکی؟ میں آپے ڈک لیساں، توں اگلی گل دس، تینوں کے آکھیا؟ خدا دا ناں ای، آئی توں پہلے میں نہ مار۔ اچھا۔ اس بن مار گھتنا ای، او بہوں شاطر رن ای۔ اچھا۔ اس بن مار گھتنا ای تے پتہ ہی تینوں ہڈیاں دا ہی کوئی نہیں پتہ لگنا بھئی اوہدی کیونکہ اوندا پانی گھر ہے۔ او کیوں گلاں ایہو جی کرے نہیں ہے؟ ایہو جی نہ کر گلاں۔ ایہو جی گلاں نہ کراں تو ہور کے کراں میں؟ تو ہن ضروری اوہدے نال گل کرنی؟ میں ایہدے نال گل کرنی ہے۔ تو اوہدے نال کائی نہیں کرنی۔ تینوں میں آکھ دتا ہے ملنگی بھرا، میں تینوں، ہاں، میں اینوں ہکا گل کیتی 100 دے چوں، میں اوندے جاونا ہے، اوندے نال گل کرنی ہے۔ میری بہن آئے ویندی پئی، میرے ہتھ تینوں ہتھ نہ جوڑ، توں ہے وڈا، میں چپ کر تے ادانے وگ گئی ہاں۔ تے میں اس رن نوں ڈکنا، اونوں شرم ہے یا نہیں آوندا، ساڈے وڈے بھرا دے اُتے ہتھ اٹھائیندا ہے کہ گل کرے۔ وڈے بھرا نوں، او تے جاندی کائی نہیں کسے نوں، او تے صرف اوہدا پیار تے او۔ او میں پیار دے وی ڈک لیندی، میں آ لوے سہی۔ او کداں او تو ڈکنا؟ بھتریا میرا آ لے تے میں اوندی اے لڑ پہ لہا دیونے۔ اوئے خدا دا ناں من، خدا دا ناں من، اے گلاں نہ کر تے خدا دا ناں من، توں جا، او آون والی ہے، ایویں اس آکھنا ہن اینی گل کر لئی۔ آون والی تے میں اونوں اے ڈک لیساں۔ او کیوں ڈکیندی ہے؟ میں مراؤں ہے، میری سگی آپ تے گھٹ۔ اچھا۔ خدا دا ناں ہے، میں تیری منت کرینا، توں وگ جا اتھوں۔ او میں جیہڑے حال چ آں، میں صحیح آں۔ اچھا۔ ہاں۔ صبر کر، میں ویندی پئی آں، تے میں ہن ٹکر تے وینا۔ او خبر ویندی پئی اے، تے توں کدے جاؤں؟ تیرے کو پتہ ہے او کدے؟ میں ڈھونڈ لیساں۔ کیوں ڈھونڈ لیسیں؟ توں گھر جا، توں گھر جا، میں مڑ مڑ تینوں پیا آہنا، توں گھر جا۔ اے کھاتا کوئی نوں، میری مک گئی ہے۔ تیری مک گئی ہے؟ کیویں تیری مک گئی ہے؟ کی مک گئی ہے؟ آ باہر۔ نہیں، تیری کیویں مک گئی ہے تے کی ہویا تے کیوں ایڈی اچی اچی بحث کردے پئے ہو ہک دوئے نال؟ او میری بہن گل کیتی ہے بھئی توں، تیری طبیعت خراب ہے، میں کہا میری مک گئی۔ ایتھے بھاویں توں گل سدھی کر کے اندر ڈردا کرتی ہے۔ کی سدھی گل کر؟ تے توں مینوں دس، ساڈے وڈے بھرا دے اُتے ہتھ کیوں اٹھائینی ہے؟ او خدا دا نام۔ ہاں۔ اگے تے میں اٹھایا وڈے بھرا تے ہتھ۔ ہاں۔ اے نہ ہووے تے تیرا وی میں اتھوں بوتھا رنگ کے تے گل چھڈاں، میں نہ ویکھاں بھئی میرے سوہرے دی بھین ہے۔ اچھا۔ ہاں جی۔ تینوں اتنا شرم آیا نہیں آیا، میرا پیو دے بجا۔ اچھا۔ ہاں۔ کیوں مینوں شرم آوے؟ توں مینوں دس، تینوں طریقہ کوئی نہیں ہے گھر وساون دا، ہکر کرن دا؟ جس بندے میرے نال گل کرنی ہے نا، اچھا۔ اس بندے نوں میں جیندیاں جی مار چھڈنا ہے۔ تے میری اے وی توں گل سن لا، کن کھول تے۔ راہنا تے شریفا کوں رہ، میرا بھتریا آ لوے، میں تے اون دس چھوڑنا۔ پہلی گل تے اے ہے، ہاں۔ بھئی تیرے بھرا دی اگے میں زبان بند کروائی ہے۔ اچھا۔ تے تیرے بھرا ہن خبر اپڑائی ہے تیرے تیکر اے۔ اچھا۔ نہیں، میں کوئی نہیں کیتی، میں کوئی نہیں کیتی، اللہ دی قسم۔ بیٹھا ہے، اندر رہائے بیٹھے آں اسی۔ میں کوئی نہیں کیتی۔ تسی میرے رہائے بیٹھے ہو۔ اچھا۔ میں آں تیرا لحاظ کیتی کھلوتی۔ اچھا۔ تے توں اتھے میرے بوہے تے کھلوتی ہے۔ اچھا۔ سمجھ آئی؟ تیرا جدے گھر ہے نا، ادے جا، ادے نصیحتاں دے، میرے نال گل کرن دی ضرورت نہیں۔ میری گل سن کن کھول تے، ٹھیک ہے نا؟ اے میرے بھرا دا گھر، اساں اے کتنے ڈل جیندا بیٹھا ہے، مڑ اس تو بعد اے میرے بھتریا، کتنے ڈل اے جیندا بیٹھا ہے، اتنے ڈل بھیناں آونا، ٹھیک ہے نا؟ توں کن دی کھڑکی کھول تے سن لے۔ اپنی زبانی سمجھائیندا ہے یا وگ جا، وگ جا۔ او وگ جا، کیوں میرا گھر اجاڑوں اے؟ وگ جا۔ کیا شے گھر اجڑدا پیا؟ میرے پتر دا گھر اجڑی آسی، خدا دا نام من، وگ جا۔ اوئے، ایہہ رناں سارے آ ویندیاں۔ اوئے، ایہو جی نہ بکواس کر، او خدا دا نام۔ اینوں اے کوئی نہیں ادھل نوں پتا بھئی آپ تاں اے ادھل کے گئی آ، تے ناجائز اولاد جمی ودی اے تے مینوں نصیحتاں دیندی پئی اے۔ وگ جو۔ او تے اینوں کوئی نہیں پتا۔ تیری زبان ہے، میں تینوں مڈھ تے پاند تک جاننی آں۔ ٹھیک ہے نا؟ اپنا کم کر۔ ایں نکل، ہاں۔ جیہڑے پیراں تے آئی ہے نا، پیراں تے واپس جا۔ او وگ جا۔ توں عزت نال، توں وی، ہاں، ٹک۔ ہاں، میرا نال لڑائی پا، وگ جا، خدا بلا بلا۔ کیوں؟ ملنگی، اینوں نا سنبھال۔ او وگ جا، وگ جا۔ او وگ جا، پراں وگ جا۔ وگ جا، میں صبر کر۔ او وگ جا، خدا دا نام من، وگ جا۔ ایتھے بہویں نا، ڈرن دی نہیں ضرورت۔ میں اپنے ہتھاں نال مینوں پرنا کے لیاندا ہی آ نا؟ ہاں، میرا پت۔ لیاندا ہی آ نا؟ لیاندا ہی۔ تینوں جو جدوں پتہ ہا بھئی اے جیہڑی ایتھے آندا بیٹھا ہے، شاطر اے، شاطر اے، شاطر اے، اے شاطر اے، اینوں میں کیوں لیندا پیا اپنے پتر واسطے؟ میں جو شاطر ہاں تے مینوں کیوں لے آئی اپنے پتر واسطے؟ تیرا ناں تاں کوئی نمبر تے مینوں اے گل دسو بھئی میں جو تینوں منع کیتا بھئی اے خبر کسے تیکر وی نہ پہنچے، مڑ توں اپنی بہن نوں کیوں دسیا، کیوں ڈرامہ بنایا ای؟ میں کوئی نہیں جی دسیا، میں کوئی نہیں دسیا۔ پاگل ہے، بے وقوف ہے، جیہڑیاں مینوں ایتھے ٹکے دی عورت سو سو گل سنا کے گئی ہے۔ اپنا ہوندا کو، اونوں کوئی نہیں پتا۔ دل کے گئی آ، ناجائز ڈھڈ وچ بچہ آسوں، تے مڑ اتھے جا کے نکاح توں بعد اس بچے دی پیدائش ہوئی آ، کوئی نہیں پتا اونوں۔ میرا پتر، او کسے کول سنے تے میرے کول کوئی نہیں سنیا۔ کسے کولوں کی؟ میں کائی نہیں گل مینوں پتا اس گل دا بھئی احمد شیر تے میں بیٹھے آسے، توں اتوں آیا ہے، مڑ میں تینوں منع کیتا، مڑ توں منع کوئی نہ ہویا، مڑ توں اپنی بہن نوں جا کے دسیا۔ اللہ توں علاوہ یا تیرے توں علاوہ تاں کسے نوں نہ پتا یا میرے توں علاوہ۔ میں کائی نہیں کیتی۔ مینوں نا جیہڑا ہے نا، سدھی سدھی گل دس چا، نہیں تاں میں اسے کوٹھے چ تینوں بند کرنا ای۔ نہ، نہ میرا پت، نہ میرا پت۔ تے تیرا پتر جیہڑا ہے، اس وی تینوں پتہ ہے، اسے ہفتے چ آ جانا ہے۔ او اج آوے تے بھاویں کل آوے، اے نہ ہووے بھئی پتر نوں ملن توں وی جاویں۔ پتر، میں تاں کسے نوں نہیں آہندا، میرے تاں کن ہی ڈورے۔ تے اوندے نال کیوں کیتی ای؟ پتر، میں نہیں کیتی، خدا دا ناں اے۔ سدھی سدھی مینوں گل دس۔ توں ہے نا، ایں کوئی نہیں دسنا۔ سدھی سدھی مینوں گل دس۔ اللہ دا ناں اے۔ کیتی ہے نا بہن نال گل؟ ہاں، میں کیتی۔ اے غلطی ہوئی ہے نا تیرے کول؟ میں غلطی کیوں ہوئی ہے غلطی ہے تیرے کول؟ ہو گئی ہے پتر، غلطی ہو گئی۔ کیہڑی وجہ توں ہوئی ہے؟ میں معافی چاہنا۔ کیوں ہوئی ہے؟ میں معافی چاہنا۔ نہ تیرے بچنا پتر تے نہ بچنا توں۔ میں تاں شاطر ہاں ہی ہاں، لیکن ہن تہاڈے نال میں او کرنا ہے بھئی تسی زندگی وچ یاد رکھنا ہے۔ طبیعت تہاڈی ایں میں فریش کرنی ہے، تسی زندگی پوری نا لوگاں نوں دسدیاں دسدیاں مرنا ہے بھئی ایہو جی شاطر عورت گھراں چ نہ لے کے ویا۔ تینوں اے عزت راس کوئی نہ، عزت راس کوئی نہیں تینوں، ہے نا؟ اودے کی ہے، ای پراں کیوں جاندا پیا، ایتھے ٹنگی۔ پت، مینا تے میں بہت تینوں سمجھ نہیں میری گل دی آمدی، ہے نا؟ غلطی کر بیٹھا، میں معافی چاہنا۔ دوبارہ تیرے کولوں غلطی ہوئی نا، نہ، نہ ہوسی۔ تے میں تینوں جیندے جی مار گھتنا ہے۔ بلکہ تینوں اتھے کسے شے نال بنھ کے نا، اتے تیرے دہیں پا کے تے کتے چھڈ دینے۔ نہ، میں ہن نہیں کریندا، میں کائی نہیں کریندا۔ تینوں میں آکھیا، اے ویکھی اے، تینوں بھل جاویں، انجے محسوس کریں میں ویکھیا ہی کجھ نہیں۔ نہ، کوئی نہیں ویکھیا، میں ویکھیا ہی کجھ نہیں، کجھ نہیں ویکھیا، میں ویکھیا ہی کجھ نہیں، کجھ نہیں ویکھیا۔ باقی رہ گئی تیری بہن دی گل، تے تیری بہن دا ہن میں علاج جیویں کروانا ہے نا، زندگی اچ تیری بہن یاد رکھسی۔ ایتھے بہو، ایتھے بہو، مر جاویں توں شالا۔ میرا پتر ہن آ جا، جدوں پیو مر گیا اس دن اسے۔ کھلاویں نا، کدے وینا؟ کی خیر تے ہے نا، میں اپنے راہ جاندا پیاں، کدے وینا؟ راہ تے ویندا پیا، توں کیہڑی اگ گھر دے وچ تائی ہوئی نا، اپنے ڈٹھر تے کھا۔ کی اگ تائی ہوئی ہے تے کیندے گھر وچ تائی ہوئی ہے؟ کی خیر؟ میرے بھتریے دے گھر، بھرا دے گھر۔ تیرے بھتریے دے گھر؟ ہاں۔ اللہ، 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 حیدر دی گل ہو رہی ہے۔ جی ہاں جی۔ تے میں اگ لائی ہوئی ہے؟ جی ہاں جی۔ او کیویں؟ او کیویں؟ کہنا نادیہ نال ہر تیرے لیک سلیک چل رہا ہے نا، تے توں اس راہ توں رک ونج۔ اچھا۔ جی ہاں۔ مڑ میں رک جانا۔ اگلی گل کرو۔ توں رک ونجے تے بہتر ہے۔ ٹھیک ہے۔ تیرے نال میں او کار کرانا کہ ساندرا گوہ نال کیتی ہے۔ ہن توں جو مینوں پیار محبت نال تے عزت نال آکھیا بھئی رک جا، تے ٹھیک ہے، میں رک گیا۔ اچھا۔ اوہنوں فون کرساں گیا، اوہ آپ آ گئی کرسی گئی۔ میں رک جانا، میں نہیں جاندا۔ صبر کر، میرا بھتریا آون دے، میں اوہدیاں لتاں وڈھا لینی آں، صبر کر۔ ہلا؟ ہاں، ہک پھیری بہوں شاکر او عورت ہوئی کھلوتی ہے تیرے ہنیر تے۔ تے تیری ہی ہاں میں رنگا لینی آں۔ اے کتنے قبرستان تیرے بھرا تے بھتریے بھرے نا؟ اچھا۔ ہاں۔ اے اس لے پتہ لگسی کہ ہاں، سوواں دا کی سو ہوندا۔ آ بس کر مائی، تیرا میں لحاظ کیتی کھلوتا، وڈی عمر دی ہے، میں اتھوں وڈیری ہیں۔ اچھا۔ تے ماواں دی تھاں ہے۔ انج کر نا۔ اچھا۔ اپنیاں قداں اچیاں کر لیو تے تالے وڈے لا لیو۔ اچھا۔ میں کوئی نہیں اوہنوں دنگی سدیندا۔ اچھا۔ جتنا کُ پندھ میں کرینا، اس نال ودھ کے او کریندی ہے میرے ال۔ سمجھ آئی ہے نا؟ تے ہر بندے دے بکھی نہیں پویندا، گھر ایڈا چنگا اوہنے آ تے ڈک لیو آ۔ اسی ڈک لیساں۔ ہاں۔ تے تمیز نال کھلو، لت پرے وٹے توں ہیٹھاں لا کھلو، تمیز نال کھلویندا، اونج ماں پیا نا تو، اونج پیا نا تو ہٹ تے بدمعاشی نال ہون نہیں میرے کول۔ معلوم ہوندا ہے تیرے میں دماغ دے اُتے تے ایہو میں ٹوٹا تیرے سر دے وچ جانا کرنا، تمیز نال کھلو۔ توں ہک ساڈی عزت نال کھیڈدا کھڑا۔ آگا جا، دماغ نہ کھا۔ دماغ نہ کھا، میں تینوں تالو والی مار دے۔ وٹا مریسیں نا۔ ہاں۔ تے تیرا بھتریا تے توں تے تیرا بھرا۔ اچھا۔ اگاں جیل سڑدے مردے رہسو گے تے پچھوں میں نہ عیاشی لبھ جاسی۔ میری گل سن، بھتریا نوں میں ایڈے نیڑے لگن نہیں دتا تاں۔ ہاں۔ میں خود تے ایتھے ہکا مار۔ کھلو ایڈا سلطان راہی۔ سلطان راہی۔ اینوں میں ہاں صبر کر، مینوں اینوں ستے ہوئے تے نبڑنا چاہیدا، میں اینوں ستے ہوئے دا گھٹ جا بھرینی آں۔ کی چھاندا ودا؟ جناب، کی حال ہے؟ ٹھیک۔ طبیعت، صحت؟ بالکل ٹھیک۔ کوئی لفٹ شفٹ ہی نہیں مرشد ہو۔ یہ لتر جیڈا تو سارا کیڈا چھاندا ودا؟ مڑ تینوں ملنا ہوئے تے چھا کے ہی ملنا ہوندا ہے۔ کیڈی گھابر؟ ہور کی؟ گھابر تے بڑی ہے۔ میں چھنڈی نا ہک، گھابر تینوں بڑی ہے۔ کدی توں ڈھی جاندی ہو نا مینوں۔ او لوگ نا ودھ، ٹھیک ہے نا؟ میری زندگی بن جاوے آ۔ زندگی تیری بن جاوے آ۔ جے میرے بھرا ویکھ لیا تینوں، زندگی تیری اس پھل بنا چھڈنی ہے۔ کجھ وی نہیں ہوندا، بھرا کیڑا ہے؟ ایتھے کدی فوٹو شوٹو ہی لے لویے آ۔ آ دیندا تینوں وڈی تصویر۔ پٹھے۔ اے بھائی ہور مارو، اے مینوں چھیڑدا ہے، ہور مارو۔ اے بھائی ہور مارو، او بھنا جاوے، مار۔ بڑی بے حیا سوانی آ، میں چٹے والاں دا حیا کردا رہیا، بھوک ہوندی رکی نہیں۔ چٹے والاں دا حیا کردا رہیا۔ بھاویں نا۔ اے کی جگو کملا چھڈیا ہویا ای؟ جگو کملا؟ او جیڑی تیری ہے، او چاچے ملنگی دی بہن۔ او تاں میرے بکی پمدی آ، روڑا چا کے میرے سر وچ مارو آ، میں مسے بچیا ہوندے۔ حیدر دی پھپھی شریف۔ ہاں جی۔ او پہلے آئی ہے، اس میرے نال بحث کیتی ہے، لیکن اوندی زبان میں بند کروا کے گھلیا ہے۔ باقاعدہ اوندے بھرا نوں آکھیا بھئی اس نوں آکھیں بھئی دوبارہ ساڈے بوہے تے چڑھی نا، تے میرے توں برا بندہ کوئی نہ ہوسی۔ چنگی زبان بند کیتی ہے، او تے میرے بکی پمدی آ، معلوم ہوندا میں کچیاں کھاندی ہے۔ او روڑا چا لیا، میں اتھوں نکلنا ہوندا، شاید میرے سر وچ جاندا کریا۔ پئی آہندی آ، میں تیرا بڑا بندوبست کر لیندی آں، میرا بھتریجا آ جاندا۔ او کدوں آؤ ہے؟ او اج کل دے وچ آ رہیا ہے۔ جے او آ گیا۔ تینوں دسیا نا، بھئی آکھیا اس میں اتلے ہفتے آنا ہے۔ تے او آ گیا، تے مڑ جیڑا ساڈا پورا نظام ہے، او تاں درہم برہم ہو جاسی، ختم ہو جاسی گیا۔ کی پاگل تاں نوں؟ یا مینوں پاگل سمجھدا ہے توں؟ تے مڑ اپنا کریے کلیئر، ہن کتن تائیں ویندے رہ جاونا؟ اوندے آون دی دیر اے، باقی تاں اوندا جیڑی میں جمع پونجی بنا کے رکھی، او تینوں وی پتہ ہے، پچھے جگہ ہی ہے۔ تے او ٹینشن نہ لو، انشاءاللہ تعالیٰ میں تیری زندگی وی بنائیساں تے اپنی زندگی وی بنائیساں۔ او نہ ہووے بھئی او آوے تے اوندے کناں تے اے پہلے اپڑ جاون تے او ساڈے پلان نوں بالکل فنش کر دے۔ اوندا تاں اوندے کناں تے اپڑدا نہیں، ٹھیک ہے نا؟ میں اوندے آون توں پہلے ہی نا، ایندے، جیڑا اوندا ابا شریف ہے، میرا سوہرا شریف ہے، اس نوں اس جگہ تے جیڑا ہے چٹم کرنا ہے، بھئی جتھوں اوندی آواز وی نہیں نکلنی۔ چلو، بہرحال جیہڑا کریں نا، پیڈا کریں۔ مروا نہ چھڈیں مڑ۔ میں پیڈا ہی کرساں۔ تے باقی ایہہ ہے کہ پھپھی اوندی جیہڑا ہے کوشش کیتی وی نا دسن دی، اوندے دسن توں پہلے ہی اوندا میں سوچیا ہویا کہ میں اوندے نال کی کروانا۔ چلو، توں ہن بہتر۔ او گونگے دا پتہ ہی نا؟ ہاں ہاں۔ جس ٹائم او اوندے مگر چڑھیا نا، ہاں۔ تے او سائیں پوری دو اک کنالاں چ بھجائی۔ تے نیکسٹ ٹائم میرا ذکر نہ لیسی پئی۔ ایہہ تاں کم صحیح ہے، پر اپنے رولیاں چ ہی پھس جاوے۔ ایہہ گونگا کائی ایسی کرے بھئی او اپنے رولے نوں ہی پئی رہ جاوے، ایدے ساڈی پاسے اوندی توجہ ہی ہٹ جاوے۔ اصل دے وچ نا پتہ کی ہویا ہے؟ ایہہ جیہڑا میرا سوہرا ہے نا، ایہہ اس دی جیہڑا ہے چالاکی ہے ساری، اس جا کے اونوں دسی ہے خبر ایہہ ساری۔ چلو کوئی نہیں مسئلہ۔ توں مینوں ایہہ دس، جے دوویں اکٹھے رویے نا تے رلے رویے تے ساڈی سوچ ایں روے، تے انہاں دی کوئی گل وی سانوں کوئی مار نالے توں مینوں ایہہ دس، ہاں۔ اسی کوئی گناہ کیتا ہے؟ نہیں۔ پیار ہی کیتا ہے نا۔ ہاں۔ تے ہر بندہ کردا رہندا ہے۔ تے پیار دے پچھے بندے وڈیاں وڈیاں قربانیاں دیندے نیں۔ میرے گھر دیاں تینوں سمجھیا کجھ نہ، انہاں آکھیا جی اسی اینوں کوئی نہیں دیونا۔ جتھے اسی کرنی، اسی اپنی مرضی دی کرنی، او وی رج لیسن، بات ختم۔ بہتر ہو گیا۔ ہاں، پریشان نہ ہو توں، اللہ پاک اونج خیر کرے۔ تے باقی توں زیادہ سوچیا نہ کر۔ نہیں، مینوں پتہ ہے۔ اس عورت دا میں اج ہی مکو ٹھپاونا ہے، تے ٹھپاونا وی گونگے کولوں ہے۔ اے تاں کر، مینوں بہوں کاوڑ چڑھی ہوئی، اللہ دی قسم، میں عورت ذات آ، کوئی مرد ہوندا ہویا نا تے میں اوندا اتھے ہی چھٹا مار چھڈنا۔ کی کراں، قانون ہی عورتاں دا بنیا ہویا۔ میں اونوں انگل ہی نہیں لائے، میں آکھیا او نہ ہووے اے کجھ اینوں آکھاں تے میرے گل رولا پایا۔ چلو ٹھیک ہے، میں وی ہن جاندی ہاں، اوندا وی کوئی نہیں پتہ، او اج آ جاوے یا کل آ جاوے۔ چلو۔ تے باقی فون تے وی گل ہوندی رہسی، تے دوآ جیہڑا ہے، اونج وی ملاقات ہوندی رہسی۔ چلو ٹھیک ہے نا؟ خیر ہو انشاءاللہ۔ ہاں، اللہ حافظ۔ کوئی میری وی سن لا، پانی بعد وچ پی لویں۔ کون ہو؟ تیری بہن نوں؟ او دانی؟ اللہ میری توبہ، اوندی کوئی عمر وی ہے؟ ایڈا اک تاں سارا ہے۔ بہن نوں کجھ نہ آکھیا؟ اچھا، اس گل دی بیڑی بوڑو، میری گل سنو، میں تینوں 10,000 دیساں۔ جیہڑی میری او پھپھی ہے، جیہڑی حیدر دی پھپھی ہے، میری وی پھپھی لگی، اونوں کٹنا ای۔ اونوں نا اونج ہی غائب کر دے۔ ہاں، تیری میں زندگی بنا دیساں۔ پہلے تینوں 10 دیساں، اگر توں کم صحیح کیتا، مڑ تینوں ڈھیر پیسے دیساں۔ ٹھیک ہے؟ ہاں، ہنے جا۔ ہلا، میں ادوں چکر لا لیساں تیری بہن کولوں، جا۔ بھج وگ۔ گونگا ہے تاں صحیح چھوہر او، پر اے ہے اونج بلا۔ سمجھیندیاں سمجھیندیاں نا مت وج جاندی بندے دی۔ چلو، اتنی اک تاں سمجھ گیا ہے بھئی اونوں کٹنا ہے۔ اونوں اج کٹے، او جیہڑی ہے نا، اونج ہی روح چ آ جاوے، آکھے میں بھرا آلی لامے آونا ہی نہیں۔ اور گونگا اونوں چنگی طرح سمجھا کے آسی۔ کسے نہ کھاتے دی آئی گئی، احمد شیر نال بحث کر گئی، میرے نال بحث کر گئی ہے۔ ایڈی توں بھتریے آلی تے ایڈی توں بھرا آلی۔ کسے نہ کھاتے دی۔ جاندی آں گھر، جا کے کوئی پیٹ پوجا کراں۔ رو کیوں نہیں ہے؟ تے میں ہاں، میرے بھتریے آلے، میں سارے میں ماں موک لینی آں۔ صبر کر۔ میں تینوں آکھدا نہیں تاں میں تینوں میں روکیا۔ صبر کر، میں ہاں، اوندا ہاں، مکو آ لینی آں۔ صبر کر، میں اوندا مکو آ لینی آں۔ او، ہیلو، ہتھ چھڈ دے، ہتھ چھڈ۔ میں تینوں گھت کے رکھنی ہے۔ تے پھپھی کی رولا گھتی کھلا؟ اے او کیہڑی تیری بیگم صاحب، اے سارے ہاں کرتوت ہے اوندے سن۔ میری بیگم دے کیہڑے کرتوت ہن؟ اے ہاں گو اسے گھلے مینوں کٹاون ماراون واسطے۔ تے تینوں کٹاون کن اسے بلا نوں کیوں گھلنا؟ اے اس واسطے ہاں، کیہڑے عاشق صاحب ہے سوں۔ عاشق نال اوندے غلط تعلق ہن تیری بیگم دے۔ عاشق تے نادیہ تاں ایہو جی ہے ہی نہیں۔ میرا پتر او بھتریا صاحب، میں تینوں ہاں غلط نہیں آکھ رہی۔ اس میتھے ہی ظلم کریندی، تیرے مامے، پیو تے ہی ظلم کریندی ہے۔ پھپھی، توں اے بلیم لیندی پئی میری سواݨی تے، توں آ شروع توں ہی سڑدی۔ تیرا دل آہی جیہڑا نا، او مینوں وی پتہ ہے، جس وجہ نوں تینوں نادیہ چنگی نہیں لگدی۔ اچھا۔ جی ہاں، تے کوڑ تھوڑے بار، اے گونگے نال تیرا اونج کوئی رولا ہووݨا۔ میرا پتر او، میں ہاں پچھلا پہر آ، میرا بڈھی ہاں سواݨی آ، میرا پتر، میرا کیا غلط تعلق ہے؟ او اس نے اکھیں نال ویکھیا ہی نا۔ او چپ کر۔ دور، دور، دور ہو۔ چپ کر تے کھلو۔ چل بند رہو، چل جا۔ توں جا، آ جا، آ جا پراں۔ انہاں نا کی پتہ ہی کہ۔ پھپھی، توں گل سن میری۔ ہاں۔ توں گل 100% درست کردی پئی۔ میں ہاں صحیح گل کریندی پئی، کیہڑی کمائی گھلے نا میرا پتر، او ساری عاشق نوں کھوا چھڑیندی ہے۔ اچھا۔ جی ہاں۔ نہیں تے پیو نہ میرا۔ اس کشاں جوڑی ہے نہ کجھ، جے او پیو تیرے نال ظلم اتنے کریندی ہے نا، تے اونوں روٹی دا گرہ وی نہیں دیندی۔ مینوں اے دس، ابو نال میری گل ہوندی ہے، او اگوں آہندا سب کچھ ٹھیک ہے، بالکل اوکے، ایوری تھنگ is okay, سارا کچھ گڈ جا رہیا ہے۔ چلو گھر ویندا پیا ہے نا، تے اپنی اکھیں نال میرا پتر ویکھ لئی، تے مڑ پھپھی دا مکالا۔ میرے نال نوں چلدی؟ آکھے تے میرا پتر ٹر پمنی آ، نہیں ہے تے مڑ ادھروں ہوئی آ، تے میں ادھروں گوانڈھیاں دے گھر۔ ٹھیک ہے، توں اپنا کم نبیڑ لا، جی میں جاندا پیا، مڑ میں آمنا تیرے آل۔ ہاں، چلو مڑ میں ادھر آویں، پھیرا ماریں سہی میرا پتر۔ ٹھیک ہے پھپھی، جا۔ ٹھیک ہے۔ میں ٹھیک ہاں پھپھی۔ ہاں، تے میرا پتر، او ساری کمائی اس کوئی شے نہیں جوڑی۔ اس عاشق نال ہاں والیاں ولائیندی رہی ہے۔ تے کھوائیندی اسے نوں ہی رہی ہے۔ بہت ظلم کیتا، میری بے عزتی کیتی ہے۔ اچھا ٹھیک ہے پھپھی، تسی چپ کرو، تسی جاؤ اپنا جیہڑے کم جاندے پئے ہو، مڑ میں اگاں چکر لینا۔ نادیہ، تیرے تے میں امید کوئی نہ بھئی توں ایہو جی نکلسیں گئی۔ اگر اے گلاں جیہڑیاں میں دسیاں نے سچ نکلیاں نا، تے تیرا میں حشر او کرنا ہے نا، تیری ست نسلاں یاد رکھسن۔ حیدر دی پھپھی دا تے اج اے گونگے مکھو ٹھپ چھڑنا۔ جدوں اوندا مکھو ٹھپی گیا، مڑ سارا قصہ ہی مک جانا، ہٹ کے رہ جانا ہے حیدر دا ابا۔ اس زبان کھولی تے مڑ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نادیہ، کی حال چال ہے حیدر؟ ٹھیک ٹھاک، توں سنا؟ میں تاں ٹھیک ہاں، پر توں فون کوئی نہیں کیتا۔ ہاں، موبائل میرا بند ہے۔ اچانک میرے تے چھاپا تاں نوں ماریا بھئی میری سواݨی گھر ہے یا گھروں باہر ہے؟ نہیں، میں دس میں چھاپا کیوں مارنا ہے؟ میں کہیا چلو فون رب توں بند ہو گیا، سرپرائز ہی سہی۔ دیونا توں پہلے وی سرپرائز آ، لیکن میرا موبائل ویسے ہی بند ہو گیا، بیٹری لو ہون دی وجہ توں۔ سرپرائز تاں تیرا اچھا ہا، لیکن چلو۔ سرپرائز تاں مینوں توں وی بہوں کر چھڈیا۔ کی مطلب؟ تینوں کیویں سرپرائز کر چھڈیا میں؟ تینوں کوئی نہیں پتا توں مینوں کیویں سرپرائز کیتا؟ ہاں، نہیں۔ اچھا۔ مینوں تاں کوئی نہیں پتا تے کیویں گول مول گلاں کردا پیا، خیر تے ہے؟ سرپرائز کیتا ہے۔ کی کیتا ہے حیدر میں؟ مینوں دس تاں سہی۔ پریشان نہ ہو، اونج پیا آہنا بھئی توں تیار شیار ہو کے ودی ہے نا، سرخی شرخی، سوہنے کپڑے، ماشاءاللہ، میں اس گل نوں پیا آہنا۔ اچھا۔ ابھی مینوں سرپرائز کیتے، میں تاں تینوں سرپرائز کرن آیا، توں تاں ماشاءاللہ پہلے تیار شیار ہو کے ودی ہے۔ ہاں، کیونکہ میں سمجھیا ویسے؟ ہاں، مینوں لگا بھئی میرے کولوں کوئی غلطی ہو گئی ہے شاید۔ نہیں، تیرے کول کوئی نادیہ غلطی ہو سکدی؟ نہیں، کدی وی نہیں۔ برادری چوں چن کے لیا آئی۔ ظاہری بات ہے۔ تے ہور کیویں وقت گزردا پیا؟ الحمدللہ، بڑا اچھا وقت گزردا پیا۔ چلو، اچھی گل ہے۔ تے کدھر گئے نا ابو ہوری؟ ابو، ہاں سچ یاد آیا۔ ابو مینوں آکھیا بھئی میں موٹر تے نا تاری لائی آواں، نالے او چاچا آما نہیں۔ اچھا، اچھا۔ اوندے کول زیادہ باہندے آ نا جا کے، حقہ شقہ پیندے آ۔ تے آکھے میں نہاتی وی آواں موٹر توں، تے ہٹ کے میں آمے کول جھٹ باہنا، اوندے کول حقہ شقہ پی کے ہن میں آ جاساں۔ صحیح، صحیح۔ چلو میں ابو نوں تاں اتھے ٹکر لینا، توں سنا اپنے پیکیاں دے خیر مہار اے سارا کجھ؟ ہاں جی، ٹھیک ٹھاک۔ تے پھپھی آمدی جاندی؟ پھپھی تیری صبح آئی آ، تے ایویں اتھے تپن لگ گئی آ میرے نال۔ پھپھی کس توں تپنا ہے؟ ایویں فضول اچ، توں میرے بھرا دا خیال نوں رکھدی، اے نوں کردی، وہ نوں کردی۔ تے ابے مڑ ڈھیر ساری اوندی بے عزتی کیتی۔ ابے آکھیا بھئی توں پاگل تاں نوں، بے وقوف تاں نوں؟ نادیہ میرا اتنا خیال رکھدی ہے، تینوں اے کہیں گل کیتی؟ نہیں، اکھے میں تیری حالت توں اندازہ لایا۔ ہن تینوں پتہ ہے اوندیاں بڈھیاں ہڈیاں نوں۔ ہن آخر کار او دوائی شوائی وی کھاندا پیا ہے۔ تے لسیاں تاں مڑ اس ہوونا ہی ہے، نالے اگے کیہڑا او موٹا ہا۔ بالکل۔ تے ہن ویسے وی مطلب کہ نا اچانک انہاں دا سر وی چکرا جاندا ہے۔ صحیح۔ ہاں، دوائیاں تاں ہن میں پرسوں چوتھ انہاں نوں لے دتیاں ہن۔ چلو، صحیح ہو گیا۔ تے پانی شانی پیواواں؟ نہیں، کوئی نہیں، کسے چیز دی ضرورت کوئی نہیں۔ تے اچھا، تسی ابو نوں لے آؤ۔ ہاں، میں جاندا پیا اوداں ہی، چاچی امی نوں وی اسے بہانے مل لیساں تے ابو نوں وی میں نال رلا کے لے آونا۔ تے باقی میں کوئی کھان پین دا انتظام۔ ہاں، تسی کرو انتظام۔ اللہ حافظ، جاؤ۔ اللہ، میری توبہ، میری تاں جان ہی نکل گئی ہے۔ ہکو دم آہندا، تیں مینوں کیتا ہے سرپرائز۔ مینوں لگا شاید ایندے کوئی کناں تے چڑھ گیا ہے تے اینوں میری اصلیت دا پتہ لگ گیا ہے۔ پر شکر ہے، بچ گئی ہاں۔ اوہ مذاق لگا ہویا۔ چلو خیر، مصیبت آ گئی ہے۔ ہن پتہ نہیں ایہہ مصیبت کتنے دن ایتھے رہسی تے کتنے دن نہ رہسی۔ پر چلو، مینوں کی ہے، مینوں وی نادیہ آہندے نیں۔ میں مڑ کیہڑا احمد شیر توں کھلو رہنا۔ جتھے اگے گھنٹہ کٹھے بہندے ہاسے، اوتھے 2 منٹ ہی سہی۔ لیکن ایئں میں اوہنوں کوئی نہیں بھئی جیہڑا ہے ملنا چھڈ دینا۔ باہر نکلیا ہم، تے سکون لے لیساں۔ گھر تے سکون اس دتا ہویا کوئی نہیں، لیکن سکون اتھے ہی کوئی نہیں۔ واہ میرے اللہ، کیڈی میں چاواں نال نہاؤن۔ السلام علیکم۔ ابو، وعلیکم تسی اتھے بیٹھے ہو؟ ابو، روندے کیوں پئے ہو؟ کوئی خیر تاں ہے تہانوں؟ ابو چپ کرو نا، ایہہ ہن روون لگ گئے ہو مڑ۔ میں اتنے دناں بعد آیا تاں اگوں تسی بجائے خوش ہون دے الٹا روندے پئے ہو۔ نہیں میرا پتر، خوشی دے آنسو ہیں۔ خوشی دے آنسو ہیں یا کوئی ہور مسئلہ ہے؟ نہیں میرا پتر، اونج کوئی گل نہیں، اونج کوئی ٹینشن نہیں۔ ٹھیک ہے۔ تے توں سنا، ٹھیک ہے؟ ابو، مینوں کی ہونا، میں تاں الحمدللہ ٹھیک ٹھاک ہاں۔ گھر آیا، اگوں پتہ چلیا بھئی تسی چاچے امی ول آئے ہو، اوتھوں پتہ کیتا ہے، چاچے امی آکھیا ایئں نکلیا ہیگا بنے ول۔ ہاں میرا پتر، تھک پیا، ساہ چڑھ گیا۔ تے تسی گھر بہہ رہیا کرو کھاں۔ ہاں پتر، گھر ہی میں ستا ہی رہنا۔ میری بڑی خدمت کریندی ہے تیری سوانی۔ جی۔ بہت زیادہ خدمت کریندی۔ بہت زیادہ خدمت کردی۔ ہاں، بڑی، بڑی۔ تے نالے پتر شوگر ہن ودھی ہوئی ہے۔ اوہدی وجہ توں۔ دوائی شوائی مڑ ٹائم تے دیندی آ؟ ہاں، بالکل، بالکل، دوائی ٹائم تے۔ تے ابو، میری اکھیں چ اکھیں پا کے گل کیوں نہیں کردے؟ پراں منہ کیوں کیتی جاندے ہو؟ نہیں میرا پتر، میں دوائی ٹائم تے، روٹی ٹائم تے، ہر چیز ٹائم تے میرا پتر۔ تسی ابو انج تے کوئی نہ، جویں ہن تسی گلاں کردے پئے ہو۔ نہیں میرا پتر۔ میری تربیت جہاں تک تساں کیتی ہے، تساں مینوں سچ بولنا سکھایا، لیکن اج تسی میرے سامنے جھوٹ تے جھوٹ بولی جا رہے ہو۔ میرا پتر، حالات نال چلنا پوندا۔ جویں دے حالات ہون، بندہ انج ٹر پوے۔ ٹھیک ہے۔ جیہو جے وی حالات ہوون نا، اولاد کدی والدین دے اگے جھوٹ نہیں بولیا تے والدین کدی اولاد دے سامنے کدی جھوٹ نہیں بولیا، کوئی چیز نہیں لکائی۔ تے تسی میرا پیو میرے کول اتنی وڈی گل لکائی۔ نہیں حیدر، جتنا میں تینوں شوق نال پرنایا ہے نا، اگر میں ہن آکھاں نا تاں میں دکھی ہاں۔ تے توں ہی آکھنا ہے، توں ہی آکھنا ہے۔ تے ابا، توں مینوں شوق نال اودے پرنایا۔ میرا دل کوئی نہیں، لیکن جو تیری سوانی میرے نال سلوک کریندی ہے نا۔ ابو، گل پتہ کی ہے؟ انج کتے نال ہی نہیں ہوندی جویں میرے نال ہوندی ہے۔ ابو، میری گل سنو، او جیہو جیہا وی سلوک کریندی، تہاڈا حق آ، مینوں ہک واری تاں ناں لو آ کم از کم۔ او تہاڈا ہور نہیں تاں میں جیہڑا سرمایہ، جیہڑے چار آنے کمائے، میں او تاں نہ گھلاں ہم نا اوہدے ول۔ میں تہانوں سائیڈ تے گھلی رکھاں ہم۔ اے تاں ہن مینوں پھپھی ملی ہے راہ دے وچ، مینوں او ساریاں گلاں دسیاں ہن بھئی میرا پتر، آئے پچھوں آئے بیتدی پئی ہے تیرے پیو تے۔ ہاں میرا پتر، تیری پھپھی نوں پتہ ہے ساری گل دا۔ او جتنا پیسہ ہی ہے، احمد شیر نوں کھویندی پئی۔ تے میں کدی امی دے گھر نوں روٹی کھانا۔ اچھا ابو، تسی چپ کرو۔ میں ہن آ نہیں گیا؟ میں تہاڈا پوترا ہاں، میرا پیو، میں ہک ہک گل دا بدلہ لینا تے چن کے بدلہ لینا۔ تسی ویہندے رہسو گے، تہاڈی اکھیں سامنے ہونا جو کچھ۔ نہ میرا پتر، اے بدلہ نہ لئیں، نہیں تاں انہاں تینوں مار دیونا۔ انہاں مینوں آکھیا، اساں تیرے پتر نوں مار۔ کجھ وی نہیں میرا پیو کر سکدا۔ توں ترکڑا ہو، توں ہمت کر، مینوں تیرے سہارے دی لوڑ ہے۔ توں میرے سر تے ہتھ رکھنا تے میں انشاءاللہ تیرے سامنے میں سارا کجھ کرنا۔ میرا پتر، او جیہڑا احمد شیر ہے نا، اوہدے نالوں ودھ تیری سوانی۔ تے میرے سامنے، اکھیں دے سامنے بیٹھے رہندے۔ ابو، گل پتہ کی ہے؟ انہاں تینوں دھمکی دتی نے، بس تیرے پت نوں قتل کر چھڈنا۔ آ میرے موڈے نوں پیڑ ہے، تیری سوانی ویل مریندی رہی ہے۔ ابو، ہن میں آ نہیں گیا؟ میں تیری خدمت وی کریساں تے میں اے تیرا ہک بدلہ لیساں گیا۔ تے انشاءاللہ میرا پیو، انہاں نوں میں ہن ہتھ دی مار نہیں دیونی۔ انہاں نوں ہن میں دماغ نال اپنے عقل نال انہاں نوں ایسی مار دیونی ہے کہ ایہہ یاد رکھسن گے۔